نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولمن خاف مقام ربه جنتان صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال پڑھو چا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا محبوب رب العالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين صلى الله عليه وآله وسلم. کرن آیا حکم جڑا مکا گن شام تو پہلے کرن آیا حکم جڑا مکا گن شام تو پہلے کمائی جہڑی کم آوے کما گن شام تو پہلے چڑھ دے سجے حیاتی دا ایک واری چڑھ دائے خلا کے کائنات نے ایک واری زندگی عطا کی دیئے مڑ زندگی نہیں ملنی. اے چڑھ دے سج حیاتی دا ایک واری ابھر دائے اس جدوں جا ونائی فیدات جاگن شام تو پہلے دعا جئی کوئی ہو دیئے جو ہر مشکل ٹلے دیئے دعا جئی کوئی ہو دیئے جو ہر مشکل ٹلے دیئے کہیں مجبور دی شاکر دعا گن شام تو پہلے. میرے کل وقت قلیل ہے میں عرض کرنا چاہنا غور کر اپنے گرد و نواح دے اندر اپنے ہمسایاں دے اندر رشتہ داراں دے اندر ویکھ کیڑا بندہ ہے جڑا مجبور ہے تو خیرات کریں گھر یتیم تھی کرنا پہنچے مسکین تھی کرنا پہنچے بیوہ تھی کرنا پہنچے تیرے صدقات کس کم دے تیریاں خیرات کس کم دیاں تیرے گھر چنگے چنگے کھانے پکیں تیرا ہمسایہ مجبور رہ جاوے پریشان رہ جاوے غور کر تیرے تھے میرے واسطے اللہ خلاق کے کائنات نے ارشاد فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَا. اللہ خلاق کے کائنات نے فرمایا جڑا رب دی بارگاہ دے اندر کھڑے ہون تو ڈر گیا اللہ فرماندا ہے او دے واسطے دو جنتاں نے
دو جنتاں دا وعدہ کیتا میں مختصر وقت دے اندر عرض کر رہا زندگی رہی تے مڑ گل سی حضرت سیدنا امیر المؤمنین عمر فاروق دا دور انور او امام الانبیاء دے غلاموں حضرت امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور انور دے اندر ایک نوجوان اپنے رستے تے جا رہا ہے ایک شیطان صفت بندہ رستے تے کھڑا ہو کے نوجوان نو آتا ہے نوجوان کدھر نو جا رہا ہے او امام الانبیاء دے غلاموں نوجوان آکھیا میں فلاں کم نو جا رہا او کہا چھوڑ کم نو ادھر ویکھ ادھر برائی دا اڈا کھلیا تیری چڑھدی جوانی ہے جا اپنا کم پورا کر او امام الانبیاء دے غلاموں جے موت دے ستھر تے بہ کے اصلاح دی گل نہ ہوئی موت دی گل نہ ہوئی قبر دی گل نہ ہوئی پھر گل نہیں بندی امام الانبیاء دے غلاموں اس تو وڈا بے حس بندہ نہیں ویکھ سکدے اساں جڑا موت نو بھول جاوے جڑا جنازہ چاہ کے موت نو یاد نہ کرے جڑا گل خانی تے آ کے قبر نو یاد نہ کرے او امام الانبیاء دے غلاموں جس ویلے اس نوجوان نے گل سنی انہیں ایک قدم چایا مودے دل وچ خدا دا خوف آیا جس ویلے دل دے اندر خدا دا خوف آیا اٹھے ہی انتقال کر گیا او دے دل نے آکھیا جاندا پیا میں اپنے کم نو کدھر تر پیا فوراً دل دے وچ خدا دا خوف آیا انتقال کر گیا او امام الانبیاء دے غلاموں حضرت امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ سرکار نو پتہ چلیا نوجوان اللہ دے خوف دے اندر دنیا تو چلا گیا ہے امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ چل کے اس نوجوان دی قبر تے گئے اور جا کے آپ نے نوجوان دی قبر تے فرمایا السلام علیکم ورحمت اللہ آپ نے فرمایا تیرے تے سلامتی ہوئے اللہ دی رحمت ہوئے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لکم ولنا انتم سلفنا ونحن بالعصر حضرت امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے نوجوان میرے خلاق کائنات دا وعدہ ہے جڑا رب دی بارگاہ دے اندر کھڑے ہون تو ڈر گیا او دے واسطے دو جنتاں اللہ دا قرآن بول دے گل سچی ہے اے نوجوان میں سنیا تو اللہ دے خوف دے اندر دنیا تو گیا قبر دے وچوں بول تینو رب نے دو جنتاں دتیاں کہ نہیں تینو دو جنتاں ملیاں کہ نہیں امام الانبیاء دے غلاموں غور کرنی ہے توجہ کرنی ہے حضرت امیر المؤمنین دے سوال تے دی قبر دے وچوں جواب ملیا جی امیر المؤمنین بے شک اللہ دا قرآن سچا ہے جڑا رب دی بارگاہ وچ کھڑے ہون تو ڈر گیا اللہ خلاق کے کائنات اس نو دو جنتاں عطا کر دے اللہ خلاق کے کائنات نے مینوں دو جنتاں عطا کر چھڈیاں سبحان اللہ دو جنتاں عطا کر چھڈیاں میں گل ختم کرن لگا توجہ کرنی او ایمان والو اگر تیرے ارد گرد کوئی یتیم ہے مسکین ہے غور کریا کر اگر تیرے مال دے وچوں زکات بندی ہے زکات ادا کر کے مال نو پاک کریا کر رب دی ذات تو ڈریا کر اگر زمین دے وچوں تیری دھی دا حصہ بن گئے انہوں زمین دے وچوں دھی دا حصہ کڈ اور بیٹی نو حصہ عطا کر بہن نو حصہ عطا کر کیونکہ تیرے تو پہلے بڑے بڑے امیر و کبیر تیرے تو پہلے بڑے طاقتاں والے عظمتاں والے اور حکومتاں والے دنیا تو چلے گئے جس ٹائم گئے اور نال زمینہ نہیں لے کے گئے نال مربے نہیں لے کے گئے اگر تیری فصل آوے او دے وچوں عشر کڈ یتیماں دا حق ہے تیرے مال دے وچوں زکات بندی ہے تے زکات کڈ یاد رکھ اگر تو سیدھا نہ ہوئے تے مڑ تو جے رب دی بارگاہ چ آکھیں یا اللہ سانو عمر جا حکمران عطا کر تینو عمر جا حکمران نہیں ملنا حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ فرمایا آپ فرماتے ہیں خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو خیال جس کو آپ اپنی حالت کے بدلنے کا علامہ اقبال رحمت اللہ تعالیٰ نے تینو تے مینوں جوڑ کے آکھیا او نوجوان رب دی بارگاہ دے اندر جھک جا رب دا خوف اپنے دل دے اندر پیدا کر لے جے تو رب دا خوف دل دے اندر پیدا نہیں کیتا پھر تو رب دی بارگاہ دے اندر نہیں جھکے گا جے تو رب دی بارگاہ ایک کریم رب دی بارگاہ چ نہ جھکے ہو مڑ تو در در تے جھکے گا امام الانبیاء دے غلاموں میں شعر پڑھ کے گل ختم کرن لگا سچی گل ہے اسا رب دی بارگاہ دے اندر نہیں جھکدے بندے بندے دے اگے جھکدے ہیں رب دی بارگاہ دے اندر نہیں جھکدے علامہ اقبال رحمت اللہ علیہ نے ساڈا بندیاں دے اگے جھکنا بھی بیان کیتا اور رب دے اگے نہ